لو ہاں میریو سنگیو تے بیلیو، غور نال چیک کرو، غور نال ذرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ وی دسو کیہدے کیہدے منہ وچ پانی آیا سنگیو؟ رات دے 11 وج گئے نیں، 11۔ تے ستیاں ستیاں تک لو حالت کی ہوئی ہے، ستیاں ستیاں بھکھ لگ گئی ہے بڑی ڈاڈھی۔ بیگم نوں آکھیا کہ بچے ستے نیں، اس واسطے آہستہ بول رہیا۔ بیگم نوں آکھیا بھکھ لگ گئی بڑی ڈاڈھی، اوہ آہدی ہے تھوڑیاں جیہیاں ونگاں پئیاں جے، مسالہ لگے آ۔ میں کہیا فیر سٹیے ایہنوں گھیو وچ تے پھینٹا دیویے تے چل کریے۔ تے جناب ماشاءاللہ VIP ونگاں بن رہیاں جے، قسم لے لو۔ جیہڑا راتی اٹھ کے کھان دا مزہ ہے نا، اوہدے چ اپنا ہی نشہ جے، یقین مان لو۔ تے فیر ایہہ تک لو نال آلو وی کٹے نیں، ایہہ تکو، ایہہ تکو نال، ایہہ نال آلو وی کٹیا ہے۔ اس توں بعد بناواں گے چپس، اوئے ہوئے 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 ہوئے۔ تے سرکار کھاواں گے چپس وی، تے نال ونگاں نوں سیلیبریٹ کراں گے رات دے 11 وجے۔ تے ایہہ ماموں پاکستانی دے سٹائل نیں۔ تے نالے مینوں دسو کہ تہاڈے چ وی کدی کسے نال انج ہویا کہ راتی ستیاں اٹھ کے اکدم اکھ کھل جائے، آہو بندہ تے بھکھ لگ گئی ہے بڑی ڈاڈھی۔ تے جناب، یا میرے نال انج ہویا، جیہدے نال ایہہ واقعہ ہویا ہے، اوہ ضرور کمنٹس کرو۔ میرا طوطا وی پریشان ہے کہ راتی بتیاں کدھر دوبارہ بال چھوڑیاں نیں، تے اس واسطے میں ذرا سلو بول رہیا، بچے اندر ستے نیں۔ باقی ویڈیو پسند آئے، لائک کرو، وائرل کرو۔ تے میرا چکن تکو کیسا پک رہیا ہے، ایہدا کلر دیکھو، ماشاءاللہ۔ آئے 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 آئے، کیہدے کیہدے منہ چ پانی آیا؟ صحیح صحیح دسیو، کیہدے کیہدے منہ چ پانی آیا؟ جیہدے جیہدے منہ چ پانی آیا، اٹھو، بناؤ یا KFC تے آرڈر کرو تے لو you ہو گیا۔